پاک دی شان تو آغاز کرن لگا تے میں انشاءاللہ انہاں 5 ہستیاں دا ذکر کرنا ہے اپنے ٹائم دے اندر جڑا 5 تن پاک دا صدقہ کھاندا اونچا بولے سبحان اللہ۔ رات 2:30 ہو گئے نے، میں نے پتہ رات 2:30 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندا ہی نہیں، پر اے میں جتھوں آیا لالا موسیٰ انہوں نے میں کہا کہ آیا سا ماں کہا بھائی میں نے یہ یقین میں جدو پگالے جنہیں بجے بھی پہنچنا ہے انہوں نے پورا سال میرے جوگی سبحان اللہ جوڑ کے رکھی ہونی ہے تو انہوں نے میری تھکاوٹ اتار دینی ہے انشاءاللہ۔ یہ تو سائنج دی سبحان اللہ کہنی ہے تو میں نے انج دی تقریر بھی ہوں دی ہے۔ اب میں بھی بھائی اردو چھ لیکچر دے لینا سوکھا جا کام ہوتا نہ ہینگ لگے نہ پھٹکری ترانگ بھی چوکھا۔ جب واقعی تقریر سننی ہے تو اپنا تنال دے دا ہاتھ چوکے اینی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ جنہوں یہ لگتا ہے کہ بابا جی غلام رسول صاحب دی روح میں ویکھ رہی ہے او بندہ بولے سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ پروردگار نے ارشاد فرمایا کملی والے نا عیسائیاں نو کہہ دیو، فرمایا کملی والے نو کو پتر تسی بھی لے کے آ جاؤ، پتر اپنے میں بھی لے کے آ جانا، فرمایا تسی بھی اپنی عورتاں لے کے آ جاؤ، میں بھی اپنی عورتاں لے کے آ جانا، تسی بھی اپنی جاناں لے کے آ جاؤ، میں بھی اپنی جان لے کے آ جانا، ایک کھلے میدان دے اندر چلے جانے آؤ، تسی بھی ہاتھ چوک کے دعا کرے آج، اسی بھی ہاتھ چوک کے دعا کرانگے کہ یا اللہ جڑا تیرا انہوں باقی رکھ لیں، جڑا سچا انہوں باقی رکھ لیں، جڑا جھوٹا ہے لعنت اللہ علی الکاذبین۔ او دیتے یا اللہ تیری لعنت ہو جائے جڑا سادے چو جھوٹا ہے۔ نوجوانوں عیسائیاں دا پادری من گیا جڑ بلے مباہلے دا دینے آیا، عیسائیاں دا پادری اپنی ساری اولاد اپنے گھر والے لے کے میدان دے اندر آ گیا، جڑ بلے مباہلے دا دینے آیا، کملی والے ٹورے ٹورے سیدہ زہرا پاک دے بیڑے آگئے، میرے آقا نے فرمایا بیٹی زہرا حسن حسین کتھے نے؟ عرض کی تھی نانا جان اسی حاضر آؤ، فرمایا آ جاؤ میری کملی دے نیچے آ جاؤ۔ حضرت امام حسن حسین نانے دی کملی دے نیچے آ گئے، میرے نبی نے فرمایا بیٹی زہرا تو بھی آ جاؤ، سیدہ کائنات اپنے باپا دی کملی دے نیچے آ گئی آؤ۔ اللہ نے رجا فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ۔ اللہ نے فرمایا کملی والے انہوں کہہ دیو تسی اپنے پتر لے کے آ جاؤ، میں محمد اپنے پتر لے کے آ جانا ہوں۔ جدو پتراؤں دیواری آئی کملی والے حسن حسین لے کے جا رہے، جدو عورتاں دیواری آئی سیدہ زہرا پاک نو بلا لے آؤ، بَأَنفُسَنَا بَأَنفُسَكُمْ۔ جدو جان دیواری آئی فرمایا لی تو یا جا تو یوں تو میری جان ہے، مولا لیا کہ محمدی کملی دے نیچے آ گئے، نوجوانوں نے کملی دے نیچے تن 5 نے تے 5 تن نے، انہاں نے 5 تن پا کے جاندہ ہے۔ میرے آقا نے کملی دی بکل مار لئی، اس کملی دیکھو نے اپنی پیوں دی انگوٹھے دے نیچے رکھ لئے، ہاتھ چکے میرے آقا نے عرض کی دیا، عرض کی دیا اللہ آ میری اہل بیت میں نو اینا نل پیار ہے، تو بھی اینا نل پیار کرے آ کر، جڑا اینا نال پیار کرے تو او دے نال بھی پیار کرے آ کر۔ نوجوانو آئی اہل بیت رسولیں، آئی 5 تن پاک نے جڑے محمد ہی کملی دے نیچے نے، سائم ششتی نے نہ دے بارے جو لکھے آؤ، کہندہ اللہ اللہ نبی کا گرانا، یہ گرانا براء البراء ہے، اللہ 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 نبی کا گرانا، یہ گرانا براء البراء ہے۔
اس میں حسنین ہیں فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے نوجوانوں جڑ ویلے سیدہ زہرا پاک بھی آ گئی مولا علی حسنین کریمین بھی آ گئے میرے کملی والے اگے کے مباہلے واسطے جا رہے مولا علی نو فرمایا علی میرے پیچھے آ جاؤ سیدہ زہرا پاک نو فرمایا بیٹی زہرا میرے پیچھے آ جاؤ امام حسن نو فرمایا میری تائیں انگلی پکڑ لائے امام حسین نو میرے نبی نے گودی چے چک لے آؤ کملی والے اگے جا رہے فرمایا بیٹی زہرا میرے پیچھے آ جاؤ علی نو فرما لی میری بیٹی زہرا دے پیچھے آ جاؤ نوجوان کائنات دا اصول ہے عورتاں پیچھے چل دیا نے مردے اگے چل دینے پاویں ماں ہوے بیوی ہوے بیٹی ہوے بہنے ہوے مرد اگے چل دے عورتاں پیچھے چل دیاں نے پر جدوں محمد دی بیٹی دی واری آئی فرمایا بیٹی زہرا میں اگے چلنا تو میرے پیچھے آ جا علی تو زہرا دے پیچھے آ جاؤ عرض کی دی کملی والے آؤ زمانے دیاں عورتاں پیچھے چل دیاں مردے اگے چل دینے اپنی بیٹی دی واری آئی فرمایا زہرا تو میرے پیچھے آ جا علی تو میری بیٹی دے پیچھے آ جاؤ عرض کی دی کملی والے آؤ سیدہ زہرا دے پیچھے مولا علی نو کیوں ٹورے آؤ فرمایا سویرے اٹھ گئے کوئی فرشتہ بھی یہ دعویٰ نہ کرے کہ میں محمد دی بیٹی دے پاؤں دا نشان ویکھے آئے میرے آقا نے فرمایا علی زہرا میرے قدمہ تے قدم رکھ دی ہوندی ہے تو زہرا دے قدمہ تے قدم رکھ دیا بھی کوئی فرشتہ تے انسان بھی دعویٰ نہ کرے کہ میں محمد دی بیٹی دے پیروں دا نشان ویکھے آئے ایسی پردے دیوار سا میرے نبی دی بیٹی زہرا آئے تائیوں صحیح سردار نے اس بیٹی دی حیات متعلق لکھے آؤ تے صحیح سردار کے اندر دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ نوجوانوں یہ نبی دیو بیٹی زہرا آئے صحیح سردار دی روح تڑپ کے کہندا آئے اے زہرا جدوں بھی آئیاں کھڑے ہو گئے حضور اے زہرا جدوں بھی آئیاں کھڑے ہو گئے حضور انو کما تعظیم یا کہ پیار فاطمہ انو کما تعظیم یا کہ پیار فاطمہ اور ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی اے ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی او نبیاں
تے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی منگے درے فاطمہ تو مگے ہن بگالا آن والے میرا دل کردہ ہے ہاتھ بلند کر کے تسی میرے نال سارے مل کے جملہ پڑھو جڑا نبی دی بیٹی زہرا دے بوے تا منگتا بن کے بیٹھا ہے مل کے سارے پڑھیے اے سردار جو بھی منگے درے فاطمہ تو مگے اے سردار جو بھی مگے درے فاطمہ تو مگے اے سردار جو بھی مگے درے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ بھائی مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصبر پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے جے کدے شریعت دیاں بیڑیاں میرے پیروں چنائیوں دیاں لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا جنہوں سمجھ آئیے او بولے سبحان اللہ بھائی زندہ باد سردار جو بھی منگنا ادھر فاطمہ تو منگ کیونکہ سردار کل دی بیٹی یہ مختار فاطمہ میری ملت نوجوانوں وہ بڑا ہی خوشبخت انسان ہوتا ہے جنہوں محمد ربی صلی اللہ علیہ وسلم دی آل پاک دی محبت نصیب ہو جائے جیڑیاں منزلہ انسان دیا مسلح تے بہ کے تیہ نہیں نہ ہوں دیاں وہ ایک کملی والے دی آل دی محبت نہ تیہ ہو جاتی ہیں مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھ دے الافادت الیومیہ انہوں دی کتابیں تو دے وچ لکھا کہ ہندوستان چ ایک مولوی صاحب سن جنہ دا نام سی مولوی قلندر علی اس پائے دے عالم دین سن کہ ہر رات خواب وچ کملی والے دی زیارت ہوندی سی تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ ہو روچا بولو سبحان اللہ آج گلہ خراب ہو جائے لوگ پوچھن سویرے تیرے گلے نو کی ہویا تے آخی راتی نبی پاک دے ایک نوکر دا عرص ہی میں سبحان اللہ کہتا رہا جڑا جڑا بیلی ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی چکے بولو میں کو ساری دنیا دا علامہ تا نہیں نہ لینا میں یورپ یوکے انگلینڈ تے جاپان سارے لوگوں کو سبحان اللہ کروایا انہاں کہنا اپنے گوانڈی توڑے کو بول دے ہی نہیں روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ گرامی قدر حضرات مولوی قلندر علی نو ہر رات کملی والے دی زیارت ہوتی سی ایک دن کلاس سے بچہ نو پڑھا رہے تھے کہ بچے دے منہ تے تھپڑ ماریا تے او بچہ سید آندہ سی تھپڑ تے مار لیا مگر اس رات کملی والے دی زیارت نہیں ہوئی اگلی رات پھر لیٹ گئے تے پھر زیارت نہ ہوئی جدو تیسری رات لیٹے تے زیارت نہ ہوئی تے مولوی قلندر علی دی ہم دوڑاں لگ گئیں کدے کسے ولی کو جاندے نے کدے کسے ولی دی بارگاہ چ جاندے نے کہ پوچھو کملی والے میں نو زیارت کران کیوں نہیں آؤندے کسی نے آکھیا مولوی جی ایتھے گل نہیں بننی مدینہ شریف جاؤ اتھے ایک عورت مجذوبہ ہے درویش عورت ہے سنیا او دا ڈائریکٹ نبی نہ رابطہ ہے اس عورت نو جا کے کہو کملی والے کو پوچھ کے دسے کہ حضور کیوں نہیں آؤندے
मौलवी कलंदर अली मदीना तैयब आ गए तो उस औरत नाल मुलाकात हुई ते आखन लगे पुछ कमली वाले आउंदे क्यों नहीं। औरत कहन लगी वे मौलवी नाले नबी दे पुत्रां नूं मारना ते नाले नबी दियां ज़ियारतां मंगना। उस वेले आप नूं समझ आई नबी करीम अलैहिस्सलाम दे रोज़ान वर्ते आके दिन भी रोंदे ने रात भी रोंदे ने ते अर्दा करदे ने कमली वाली आ तेरी आल दा नौकर अर्द करदे ने कमली वाले तेरे खून दा नौकर अर्द करदे ने कमली वाली आ माफी दे दे मैनू नहीं सी पता बच्चा नबी दी आले बच्चा सैयदा दा नौजवानों नाले रोंदे ने नाले मदीने दे सैयदाओं दे बच्चों दे कदम चुमदे ने चंद दिहाड़े रोंदियां गुजर गए। एक दिन औरत मदीने दी गली च सामने आई देख के कहन लगी वे मौलवी इधर आओ कहन लगी सुभान रसूलुल्लाह फरमा दे ने मोदे इशारे वाले वेखे आओ अगे सुतिया नबी वेखदा सा उन्हें जागदिया नबी वखा दिता पता चलिया नबी दियां ज़ियारतां भी उन्होंने हुंदियां ने जेड़े मुहम्मद याल नाल प्यार करदे ने जेड़े नबी दे पुत्रां दा हया करदे ने जेड़े सैयदां दा नाल प्यार करदे ने ओ नौजवानों जिवें मैनू तुहानू अपनी औलाद बड़ी सोहनी लगदी है पर रब्बे काबा दी कसम है किसे दी औलाद एडी लाडली ते नहीं जिड्डे मुहम्मद दे पुत्र लाडले ने जिड्डे सैयदा ज़हरा दी औलाद लाडली है। कमली वाले नू अपनी आल दे नाल बड़ा प्यार है इसे बात बड़े बड़े कहंदे गए बड़े बड़े कहंदे गए कि आल औलाद तेरी दा मंगीता ते मैं कंगाल ज़यानी खैर जपाओ मोहम्मद दाई ये सदका शाहे जिलानी। इत्थे बड़े बड़े कहंदे गए आल औलाद तेरी ना मंगता भाई जेड़ा है वो ते बोले सुभान अल्लाह। आल औलाद तेरी दा मंगता ते मैं कंगाल ज़यानी खैर चपाओ मोहम्मद ताई सदका शाह जिलानी। मेरी मिल्लत दे नौजवानों इत्थे बड़े बड़े कहंदे गए बड़े बड़े कहंदे गए इलाही बहके बनी फातिमा के बरखौल ईमा कुनी खातिमा अगर दावत अमरत कुनी बर कबूल मनो दस्तो दामान आले रसूल। इत्थे सारे मुहम्मद दी आल दी नौकरी कर दे गए। गिरामी कदर हजरात हजरत उमर फारूक एक दिन मिंबर पे बैठे तवज्जो है मिंबर ते ओ बैठा जेड़ा 56 लाख मुरब्बा मील दा कल्ला ही वारिस है। नहीं बोले तुसी सुभान अल्लाह। ए तुहाडे पगाले च 2 4 5 मुरब्बे दा चौधरी होवे ते ओ नहीं मान ते जेड़ा 56 लाख मुरब्बा मील दा कल्ला ही वारिस होवे जिहदे नाम तो कैसरो किसरा वर्गे बादशाह सुन के नाम कंब जावन। उमर फारूक रज़ी अल्लाह तआला मिंबर ते बैठे ते हजरत इमाम हुसैन दा बचपन है मस्जिद नबी दे अंदर इमाम हुसैन आए ए इस तरह करके ना इशारा करके ते हजरत उमर फारूक नु फरमांदे ने ए मेरे नाने दा मिंबर है नीचे उतरो ते अपने नाने दे मिंबर ते जाके बहो। हजरत उमर फारूक मिंबर तो नीचे आ गए हजरत इमाम हुसैन दे करीब आके कहंदे ने मेरे नाने दा कोई मिंबर नहीं मिंबर तुहाडे नाने दा ही है। इमाम हुसैन फरमांदे ने चलो बैठ जाओ। हजरत उमर फारूक बह गए ओ मौला अली सामने बैठे सन। मौला अली उठ के खलो गए ते कहने लगे उमर ये ना समझी कि हुसैन मेरा पुत्र है ते खुद मैं इन्हू समझाया कि उमर नु मिंबर तो उतार दे इन्हू आप ही पुछवे ने जो क्यों कीता है। हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला मिंबर ते बह के कहने लगे सोनिया मिंबर तो उतारिया क्यों ते बिठाया क्यों जे। हजरत इमाम हुसैन नाले टुरी जावन ते नाले मुड़ के फरमान लगे मैं वेखन आया सा कि नाने दे सामने प्यार करदे ने कि नाने दे बाद भी प्यार करदे ने। इन्हों कहते हैं इलाही बहके बनी फातिमा के बरखौल ईमा कुनी खातिमा। ओ मेरी मिल्लत के नौजवानों कोई ये ना समझे कि इमाम हुसैन ने मिंबर तो उतारिया भी ते बिठाया भी असल उन्होंने उम्मत नू दसना सी कि आ जेड़ा मिंबर उत्ते उमर बैठा है ना इनू साडे नाने ने नहीं बिठाया मुहम्मद दी आल ने भी बिठाया है।
اتار کے پھر بٹھا کے دسیا کہ صرف نانے دا بٹھایا ہی عمر نہیں بیٹھا، محمد دی آل دا بٹھایا بھی بیٹھا ہے۔ گرامی قدر حضرات، اتھے سارے محمد دی آل دے نوکر گئے۔ میں کدہ کدہ رنگ پیش کراں۔ بغداد دا شہر، ایک سید زادہ بغداد دے قریب ایک گاؤں دے رہن والا، روزانہ دہاڑی لگان بغداد آندہ پر دہاڑی نہیں لگ رہی، کوئی مزدوری واسطے لے کے نہیں جا رہا، بچیاں گھر میں جو سیدزادیاں پکھیاں سیدزادیاں تیسرے دن جدو باپ کم تے ٹوریا تے بیٹیاں نے عرض کی تھی بابا آج 3 دن گزر گئے کھادا کچھ نہیں، تے باپ سیدزادے نے آکھیا بیٹی آج شام نو میں تواڈے لئی کھان لئی کچھ نہ کچھ لے کے آواں گا۔ میری ملت دے نوجوانوں، بغداد دی گلیاں وچ سیدزادہ سارا دن مزدوری ڈھونڈدا رہیا، کوئی مزدوری نہ ملی۔ جو سورج ڈوبدا جاوے سید دا دل بھی ڈوبدا جاوے۔ خیال آیا جو بیٹیاں گھر وچ جا کے پکھیاں ویکھاں گا تے کی منہ لے کے جاواں گا۔ اچانک قریب تے ایک منادی کرن والا گزریا تے انہیں آکھیا جڑا بادشاہی پہلوان جنید نہ کشتی کرے گا بادشاہ نو منہ منگیا انعام دے گا۔ سیدزادے دے کان چ آواز گئی نا تے سید نو خیال آیا ہووے نا تے میں جنید نہ کشتی نہ کراں، جے میں ہار بھی گیا تے بادشاہ ہوندے نے کچھ تے دے گا، ہارے نو بھی کچھ دے گا۔ نوجوانوں جیڑے ویلے او سیدزادہ بادشاہ دے دربار چایا تو سامنے کھلو کے کہنے لگا بادشاہ تیرے جنید نال میں کشتی کراں گا۔ جنید ہوئے جڑا وقت دا رستم ہے، جنہیں سامنے کوئی پہلوان نہیں ٹھہردا، اور صرف پہلوان ہی نہیں بادشاہ دے تخت دے نال بیٹھ دے تے بادشاہ دا مصاحب بھی ہے جدی سفارش کردہ انہوں وزیر بنوا دے لے۔ بادشاہ نے ویکھا ایک دبلا پتلا سید آ کے کہتا میں جنید نہ کشتی کراں گا۔ بادشاہ نے آکھیا کہ تم دبلا پتلا ہے جنید تے بڑے بڑے پہلوانہ دیا ہڈیاں توڑ دیتا ہے۔ سیدزادے نے آکھیا بادشاہ سے آنے کہندے نے کہ ماڑا ویکھ کے لڑیے نا تے تگڑا ویکھ کے ڈریے نا۔ کیا لگا کہ میدان وچ جسم نہیں لڑ دے دل لڑ دے، تو ایڈا ہی پہلوان تے مان کرنا تے انہوں میدان چلیا۔ جنید نے غصہ آیا تے انہیں آکھیا بادشاہ ہونے کشتی دا اعلان کر، اج شاہی کشتی ہوئے گی، میں ایڈیاں ہڈیاں پسلیاں توڑ کے رکھ دے واگا۔ بغداد اعلان ہو گیا کہ اج شاہی کشتی ہوئے گی، سارا بغداد امڑ کے اکھاڑے چاہ گیا۔ وہ کون ہے جڑا جنید دا مقابلہ کرے گا؟ جنید جدو لنگوٹا کر کے تے بغداد دے اکھاڑے میں چاہے نا تے لوگوں دی نگاہاں انہوں ڈھونڈ رہی ہیں جڑا جنید دا مقابلہ کرے گا۔ اچانک ایک دبلا پتلا یا نوجوان اکھاڑے دے اندر جدو لنگوٹا کر کے آیا نا تے لوگ مسکران لگ پہ کہ دبلا پتلا جنید دا مقابلہ کرے گا۔ جنید نے 2 منٹ چاہے دیاں ہڈیاں پسلیاں توڑ دینیاں۔ نوجوان بادشاہ دا تخت بھی لگ گیا۔ جدو انج کر کے دونوں پہلوانہ نے ایک دوجہ دے ہاتھ چاہ ہاتھ ڈالے نا تے بادشاہ دے پہلوان نے تھوڑا جا ہاتھ دبایا تے سیدزادے نے پتہ لگ گیا کہ میں بڑا کمزور ہاں، یہ بڑا طاقتور پہلوان ہے۔ سیدزادے نے اس ویلے جنید دے کنا چاکھیا میں پہلوان نہیں، میں نبی دا پتر ہوں، میں پہلوان نہیں، میں سیدزادہ ہوں۔ آج 3 دل گزرے میریاں بیٹیاں نے کھادا کچھ نہیں۔ سید نے جنید دے کن وچ آکھیا روز جت دریا ہے، آج جے سید کو ہار جائے گا تیرا جانا کچھ نہیں، میرا کم بن جانا ہی۔ جنید نو کی خیال آیا، جنید نے سید نو چکے سینے تے بٹھا لیا، لوگ حیران رہ گئے۔ بادشاہ نے آکھیا میرے پاؤں میرے پہلوان دا پھسل گیا ہے، دوبارہ کشتی کرائی جاوے۔ دوبارہ کشتی کرائی گئی، سیدزادہ پھر جنید سینے تے بیٹھ گیا۔ نوجوانوں تیسری بار کشتی کرائی گئی، تیسری بار بھی جنید ہار گئے۔ بادشاہ نے سید نو انعام دے کے ٹورے آؤ۔ نوجوانوں جنید جڑے ویلے بادشاہ دے دربار چی آئے، بادشاہ نے آکھیا جنید کی میں ہار گیا ہے۔ جنید رو کے کہنے لگے بادشاہ میں پہلوانہ کوئی عزید تے نہیں جڑا نبی دی آن تے ظلم کراؤں، میں پہلوانہ کوئی شمر تے نہیں جڑا سید سینے تے بہ جاؤں۔ نوجوانوں جنید کرے آگئے، ادھی رات تک نیند نہ آبے، اج جنید ہار گیا ہے۔ ادھی رات ڈلی، روندیا روندیا جنید دی اکھ لگ گئی، کملی والے خواب چے آگئے۔ تیرے آقا نے فرمایا جنید میں قیامت نو تیری انج لاج رکھنی ہے،
جی میں تو میرے پتر دی لاج رکھی ہے نوجوانوں غوث پاک سارے پیران دے پیر نے شجرہ پڑھ کے بیخ لو جنید بغدادی غوث پاک دے پیران دے بھی پیر نے او جنید بغدادی جنہیں محمد دیال دی غلامی کی تھی غوث پاک دے سارے پیران دے پیر نے پر او جنید بغدادی پہلوان غوث پاک دے پیران دے بھی پیر نے او جنید بغدادی جنہیں محمد دی آل دی نوکری کی تھی کملی والے دے پتران دا حیاء کیتا اے جنہیں میرے ارد گرد سفید کپڑے پا کے سارے بیٹھے اے سارے نو بابا جی نے پیغام کی دیتا کہ دنیا ناراض ہوندی ہو جائے محمد دی آل دا حیاء کرے آجے انہاں میرے کان وچ آؤندی ہے یا کہ سانو پائنتن پاک دا نبی دی آل دا ذکر سنایو آج سنیاں دی نشانی اوہ ایسی تے اسے سبزی نو بھی کدو شریف کہنے ہیں جڑی ساڑھے ماہی نو پسند آ جائے اسی کیوں نہ نبی دی آل نال پیار کریے اسی کیوں نہ نبی دے اصحاب نہ پیار کریے اسی انہاں درختان دیا چھاواں دا بھی مدینہ جائیے تے ادب کرنے ہیں اور کسی درخت دی چھاویں ساڑھا ماہی آرام کر کے گیا ہوئے اسی کیوں نہ نبی دے پتران دا حیاء کریے کیوں نہ نبی دی آل نال پیار کریے میری ملت دے نوجوانوں ہر نسبت رسول دا ادب کرے آجے ہر نبی دے نسبت والے نال پیار کرے آجے نبی کریم علیہ السلام جدو پنجتن پاک نو لے کے گئے نا او سامنے عیسائیاں دا پادری پہ ویکھے انہیں آکھیا اے جڑے سامنے آ رہے نے کون نے عیسائیاں نے آکھیا او جڑے سامنے آ رہے نورانی شکل والا اے اللہ دا نبی ہے او جڑے گود وچ کھیر رہے تھے جڑے دائیں طرف انگلی پکڑ کے کھڑے محمد دے دوترے نے پیچھے محمد دی زہرائے تے پیچھے مولا علی والمرتضی آئے عیسائیاں دا پادری کہہ لگا او عیسائیو انہاں دا مقابلہ نہ کرے آجے انہاں آکھیا کیوں سانو ہی تو مقابلے لے کے آئے ہیں انہیں آکھیا کیونکہ میں بیکھ رہا او نبی نے بد دعا کر دیتی کہ او جڑا گودی چ بچہ پہ کھیل دے انہیں آمین کہہ دیتی قیامت تک دھرتی دے اتے بچہ پیدا ہی کوئی نہیں ہوئے گا کوئی عیسائی پیدا نہیں ہوئے گا تو میری ملت دے نوجوانوں آئی پنجتن پاک نے جڑے میں تو انہوں سنا دیتے نے ہن میں آخر تے 1 منٹ چ گل پوری کر کے نا انہاں نوجوانوں سارے نے ایک پتے دی گل سنا کے بس میں اجازت چاہواں اپنے انہاں بزرگ جڑے سن غلام رسول صاحب عموماً کوئی ہوئے چورا شریف علی پور شریف خانقاہ شریف کوئی ہوئے پکھی شریف مٹھی شریف کوئی ہوئے نٹھیال شریف کوئی بھی آستانہ ہوئے داتا صاحب بابا فرید اللہ والے دے بوے تے آؤں دے جاندے رہا کرو تے رابطہ رکھیا کرو تے اللہ والے نہ تھوڑی کھبوتی واقفیت رکھیا کرو جتھے کسے کام نہیں نہ ہونا قبر تے حشرے اتھے کوئی نہ کوئی بابا کام آ جانا جائے وہ آجڑی پہ بکریاں چارے تے میں پچھلے سال بھی سنایا ایک بکری اجڑ جو بچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑا جو گئی بکری اجڑ جو بچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈر دی دور چلی گئی تے بکری نے ڈر کے اونچی جگہ تو چھلانگ ماری تے نیچے دلدل سی بکری دلدل چ پھنس گئی پیچھے بگیاڑ نے چھلانگ ماری تے او بھی دلدل چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والے وے کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلیاں تے ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہسنی ہے بکری کہنے لگی او سورج والے ویکھ اچھا جی انہیں سورج والے ویکھیا تے کہنے لگا سورج پہ ڈوب دے تے شام پہ ہوندی تے ادھے چ حسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وے سورج ڈوب چلیا شام پہ چلی میرے آجڑی نے ہونے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننا تے وچ میں نہیں ہونا تے میرے مالک نو میری فکراں لگ جانیاں نے انہیں میں نو ڈھونڈن آنا تو میں نو کڈ کے لے جانا میں نو تیری فکر پئی ہے تیرا تے مالک ہی کوئی نہیں پتہ لگیا پیچھے سائیں جوندے ہوں تے بچاؤن آئی جاندے نے اپنے سردہ کو سائیں رکھیو کوئی سائیں پہ سردہ رکھیا جے جڑا قبر تے حشر چ بچان لئی آ جائے ادھے تے میں قرآن حدیث دیاں دلیلاں دیواں تے بے شمار ساریاں نے بس میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے لیں مالی باغ دی اے بئی راکھی کردہ پھل کچے ہون یا پکے پیر مریداں
دے سر تیرے دے ان یتون جے سچے بھائی پیر مریداں دے سر تیرے دے ان یتون جے سچے تے قلب میرے تیرے اے جندرا وجیا کنجی سائیاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جندراؤں تے لو لگے